جی پیاریو، اج تہانوں اوریجنل آواز اور چکی میں وکھان تے سنان لگا ہاں۔ جیویں کہ مارننگ ٹاک وچ میں جانا ہے اور ببیہا بولدا ہے نا، انج لگدا سی جیویں کالے انجن والا، جیہڑی اوہ آٹا پیہن والی چکی اوہ چلدی ہے۔ اعجاز نیاز صاحب ساڈے نال موجود نیں اور اوہ سانوں وزٹ وی کران گے تے ایہہ وی دسن گے۔ اچھا اعجاز صاحب، ایہہ چکی جیہڑی ہے تے کی کی تسیں کم کردے او؟ کی صرف کنک پیہندی ہے؟ نہیں سر، اسیں ایتھے چاول وی پسائی کردے آں۔ اچھا۔ اس توں بعد آٹا پسائی کردے آں۔ اس توں بعد ساڈی آئل والی مشین لگی ہے ایتھے۔ اچھا۔ اسیں تن کم اس توں لینے۔ ایہدے نال کولو وی چلدا، تیل وی نکلدا؟ ہاں جی، کولو وی چلدا، تیل وی نکلدا۔ ایٹ the spot تن مشیناں اسیں چلا سکدے ہاں۔ اچھا۔ ہاں جی۔ تے ایہہ لگاتار، مطلب ایہہ چلدی کیہدے نال اے؟ ایہہ کالے موبلائل تے۔ کالے موبلائل تے۔ ہلکا ڈیزل پا دئی دا بس۔ اچھا۔ کلے کالے موبلائل تے وی چل جاندا۔ مطلب کلا کالا موبلائل وی پا دے۔ کالا پا دے تاں وی چلدا۔ ایہنوں کالا انجن کہندے نیں؟ ایہنوں کالا انجن ہی کہندے نیں۔ اچھا، کالے انجن تے۔ آؤ جی، تہانوں وزٹ کرانے آں اوہدا۔ اچھا، ایہہ دانے تسیں کتھوں پاندے او؟ دانے اسیں ایس جگہ تے پاندے آں۔ ایہہ دیکھ لو، ایہہ دانے چلدے پئے نیں۔ ٹھیک ہے۔ ایہہ دانے آ۔ ٹھیک ہے۔ ایہہ بیچ چلدا پیا ایہدے وچ، وڈے ویٹ the. اچھا۔ بغیر پلی توں، ٹھیک ہے۔ بغیر پلی توں؟ ہاں جی، بغیر پلی توں، بغیر کی وے توں، اتے بیلٹ چلدا پیا وڈے دا۔ ٹھیک ہے۔ ایہہ ایہدا سیفٹی وال، کپڑا ٹچ نہ ہوئے تاکہ۔ اچھا۔ ایہہ اگے لگا ہویا باقاعدہ۔ اندر شافٹ چلدی پئی، ٹھیک ہے۔ ایہہ دیکھو، شافٹ گھم رہی ہے۔ اگر اسیں ایہنوں لاہیے، فیر پتہ چلدا ہے کہ ایہہ دیکھو، اتے لگ گیا۔ ٹھیک ہے۔ ایہہ اسیں لاہ کے ایہنوں فیر اسیں ایہنوں سٹارٹ کری۔ اچھا۔ ایہہ کالے دور دا کالا انجن ہے، ٹھیک ہے۔ ایہہ 16 ہارس پاور، ایہدے وچ ایہدی باقاعدہ سپیسیفکیشن دتی گئی ہے۔ سعید اینڈ سنز والیاں دا ہے، ٹھیک ہے۔ ایہہ نال تیل والی مشین ہے، کولو لگا ہویا ہے۔ اچھا۔ ایہہ دیکھو جی، خالص کوالٹی دا تیل ہے۔ ایہہ سرھوں دا تیل ہے؟ ہاں جی، ایہہ سرھوں دا تیل۔ اچھا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ دیکھو، کھل پئی ہے۔ اچھا، تیل نکل گیا تے بعد چ کھل بن جاندی ہے۔ ایہہ کھل بن گئی ہے۔ ٹھیک ہے۔ اوہ چاولاں دی مشین کھڑی ہے۔ اچھا، اوہ چاول۔ چاولاں دی مشین ہے۔ اتھوں اسیں چاول پاندے آں، ادھروں صفائی ہو کے باہر آندے نیں، ٹھیک۔ تھلے پھک نکل جاندی۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ اوہ تھلے کچرا آ جاندا۔ ٹھیک ہو گیا۔ اور ہن میں تہانوں آواز سنان جا رہیا جیہڑی اسیں سننے آں آواز۔ اچھا اعجاز صاحب، ایہہ اوتھوں جیہڑا پریشر بندا ہے، ہاں جی۔ ایہہ اوہدی آواز ہے؟ ہاں جی، اوہدے جیہڑا پریشر بندا ہے، آواز ایہہ خود بنائی دی ہے۔ اچھا، تسیں بناندے او آواز؟ ہاں جی، مطلب اسیں ایہدے اگے پائپ وغیرہ فٹ کر کے نا، ایہدی سپیشل آواز بنائی دی ہے۔ باقی ایہدی آواز اتنی نہیں ہے، مشین دی آواز زیادہ ہوندی ہے۔ اچھا، ایہہ مشین دی آواز ہوندی ہے زیادہ۔ ہاں جی، لیکن ایہدی آواز اسیں خود بنائی دی، پریشر بنا کے، ایہدے سلنسر چ کٹ لا کے، ہاں۔ چادر دا پیس لائی دا، اس طرح کے ایہدے پائپ لا دئی دی، تاکہ ایہدی آواز اس طرح بنے، تاکہ عوام نوں پتہ چلے کہ مشین چل رہی ہے۔ اچھا، ایہہ آواز تسیں اس کر کے بناندے او کہ عوام نوں پتہ چلے مشین چل رہی ہے۔ ہاں جی، بس مشین جدوں چل جائے، آواز آندی، عوام خود بخود ٹر پیندی، ہاں بھئی چل۔ تہاڈے کول کنک لے کے، چول لے کے، سرھوں لے کے آ جاندے کہ تیل؟ کول کنک لے کے، چول لے کے، مکئی لے کے، چنے لے کے، ہر چیزاں لے کے آندے نیں۔ پیہان واسطے؟ ہاں جی۔ کالا ویرا، کنولا، سرسوں، اچھا۔ ہر طرح، السی، تل، ہر چیز عوام لے کے آندی۔ نیاز اینڈ سنز۔ جی۔ فائن آٹا چکی ہے؟ ہاں جی، سولر سسٹم وی ہے۔ سولر سسٹم وی ہے۔ اور ڈیزل وی۔ اچھا، لیکن تسیں زیادہ کیہدے تے چلاندے او؟ اسیں زیادہ تے اس تے ہی کم لئی دا۔ سولر تے آٹے والی مشین ہے، صفائی والی بس۔ اچھا، ہاں۔ تے اوہ ٹھیک، کنی پاور لیندی ہے؟ مشین 20 ایچ پی دی موٹر لائی اے۔ اچھا۔ سولر تے۔ اور 26 پلیٹاں نیں، نال ساڈا گھر وی استعمال ہو رہیا۔ اچھا۔ مشین وی چل رہی اے۔ زبردست، زبردست۔ دونوں کم اے۔ لو جی، بہت اچھا اعجاز صاحب، بہت مہربانی۔ اصل وچ نا میں صبح صبح، گارڈن ٹاؤن، ماڈل ٹاؤن نال نال نیں، پارک سیر کرن جانا تے اوہ ببیہا بولدا اے نا، انج ای بولدا۔ اوہ مینوں انج لگیا سی جیویں ماڈل ٹاؤن چ شاید کتے کوئی چکی لگی اے۔ اوہ بڑے چر بعد نا مینوں پتا لگا، وچ رک جاندا سی، فیر بولنا شروع کر دیندا سی شام نوں وی۔ اوہ میں کہیا یار ایہہ پرندہ ہیگا۔ تے اوہ میں سنیا تے میں کہیا یار ہن میں نا جا کے آپ وکھاواں اپنے ویورز نوں کہ ایہہ جو چل رہیا۔ بہت شکریہ جناب نیاز صاحب، بہت مہربانی، thank you, thank you.